میں نہیں پیا کہندا، میرے نبی نے فرمایا لوگو میریاں دھیاں وچوں سب تو میری چھوٹی دھی سیدہ فاطمہ جنتی عورتاں دی سردار ہے۔ اوے لوگو میری فاطمہ دے پتراں دی جوڑی حسن و حسین جنتی جواناں دے سردار نے۔ میرے نبی نے فرمایا لوگو حسین میرے وچوں میں حسین وچوں آ۔ کملی والے اے تے پتہ لگ گیا کہ حسین تیرے وچوں میں، کیونکہ تیری دھی دا پتر ہے تیرے وچوں میں۔ تسی حسین وچوں کیویں ہوئے؟ نبی کریم نے فرمایا میری اس بیٹی دے بیٹے کولوں اللہ دین واسطے اتنی وڈی قربانی لوے گا کہ قیامت تک حسین میرے دین نو زندہ ہوتا بندہ فرما دے وے۔ میرے دین کی بقا حسین سے وابستہ ہے، اس لیے میں حسین میں سے ہوں، یعنی میری پہچان حسین بنے گا، حسین بنے گا، حسین بنے گا۔ رسول اللہ نے فرمایا لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑے، اے لوگو فاطمہ دے پتر حسن و حسین۔ نبی کریم نے فرمایا جنہیں فاطمہ نو دکھائے انہیں محمد کریم کیتا ہے، جنہیں محمد کریم نو ناراض کیتا ہے انہیں اللہ نو ناراض کیتا ہے۔ اور یزید بے ایمان جڑا وے انہیں صرف حسین قتل نہیں کیتا بلکہ نبی نو بھی رکھایا وے، اللہ نو بھی ناراض کیتا وے۔ واہ حسن حسین پیارے نے سونے نور نبی دے تارے نے۔ او لوگو جنہ دین پیچھے سر، میرے نبی نے فرمایا دین اللہ نے دو پتر دیتے نے، اللہ دمانو آزمائے گا، ایک نو زہر دیتا جائے گا، دونے نو سرے میدان قتل کیتا جائے گا، ایک نو چھپی ہوئی شہادت، دوجے نو ظاہری شہادت۔ حضرت امام حسن نو زہر دے کے مارے آ گیا، حضرت حسین نو سرے میدان قتل کیتا گیا۔ ہاں واہ حسن حسین پیارے نے او سونے نور نبی دے تارے نے۔ او لوگو جنہ دین پیچھے سر وارے نے پڑھیے لا حق لا سر دتا پر بیت نہ منی۔ او حکمرانوں اور اپوزیشن نے لیڈروں اور بدبختوں قطر کو لو تے سعودیہ تے امریکہ تے IMF کو نہ منگو، مہربانی کرو اپنے کروڑوں نے کاروبار تے بزنس، مہربانی کرو ملک نے حالات اچھے نہیں ہیں، اگر سمجھنے ہو تسی کہ نہیں ہیں تو پھر مہربانی کرو ایک کروڑاں تے خربہ روپے جڑا تساں لٹیا نا، یہ مہربانی کرو انہیں سیلاب والے دیو، پتہ لگے نا تسی ہمدرد ہو۔ قوم سے ہم اپیل کرتے ہیں جنے نے پتر قوم کوئی اپنا بیچارہ بجلی نے بل دے یا انہیں سیلاب والے دے وے۔ حضور قبلہ سلطان العارفین بولے آپ فرماند نے جے کر دین وے علم وچ ہوندا تے کیوں سر نیزے چڑھے دے۔ جو عالم تے اگے حسین دے مرے دے۔ جے کر بیت اے رسولی من دے تے کیوں خیمے تمو
سڑے دے نبی دی کر دے تے کیوں پانی بند کر دے دین انہاں دا اے کامل باہو جڑے سر نظرانی کر دے پڑھیے لا